بالکل واضح ہے، میں آپ کے سامنے علی الاعلان کر رہا ہوں، پیر صاحب قبلہ، سارے حضرات موجود ہیں۔ جو بندہ منافق ہوتا ہے نا، وہ کسی بات پر راضی نہیں ہوتا۔ یہ منافق کی پہچان ہے۔ سیدنا صدیق اکبر سارا مال لے آئے غزوہ تبوک کے موقع پر، تو منافق کہنے لگے، یہ تو ریاکار ہے، یہ تو لوگوں کو دکھانا چاہتا ہے کہ میں کتنا سخی ہوں۔ حضرت عقیل انصاری 1 کلو کھجور لے آئے، غریب ترین صحابہ میں سے ہے، آپ کے گھر کلو کھجور بھی نہیں تھی۔ ایک یہودی کو کہا کہ میں تیرے باغ کو ساری رات پانی لگاتا ہوں، کیا مزدوری دے گا؟ اس نے کہا، 2 سیر کھجوریں دوں گا۔ تو آپ سحری کے وقت 2 سیر کھجوریں لی، ساری رات کنواں چلایا یہودی کا اور اس کے باغ کو پانی دیا۔ 1 کلو گھر کھانے کے لیے دی تو دوسرا کلو چھپا کر حضور کی بارگاہ میں لائے کہ حضور، صدیق اکبر جتنا مال تو میرے پاس نہیں ہے، حضرت عمر جتنا بھی نہیں ہے، عثمان غنی جتنا میں امیر نہیں ہوں، عبد الرحمن بن عوف جتنا میں امیر نہیں ہوں کہ سونا پیش کریں، میرے پاس تو یہ کلو کھجور ہے، یہ قبول فرما لیں۔ تو منافق کہنے لگے، اس کلو کھجور کی اللہ کو کیا ضرورت ہے؟ تو منافق کسی صورت میں راضی نہیں ہوتا۔ ہم گھر میں بیٹھے رہتے تو لوگوں نے کہنا تھا، یہ مولوی حرام خور ہیں، دین کا نام کا کھاتے ہیں، جب اوکھا وقت آیا تو یہ نکلے نہیں ہیں۔ جب ہم فیض آباد چلے گئے تو کہا کہ ان کے تو حلوے کو خطرہ پڑ گیا، یہ حلوے کے لیے فیض آباد چلے گئے۔ جب ہم نے وہاں سے کامیابی حاصل کی تو کہا جی 21 کروڑ روپے لے لیا۔ تو اس واسطے ہماری ڈیوٹی یہ نہیں ہے کہ ہم مخلوق کو راضی کریں۔ ہم جن کے لیے کام کر رہے ہیں، اذ لا فرق بین موتہ و حیاتہ فی مشاہدتہ لامتہ و معرفتہ باحوالہم و نیاتہم و عزائمہم و خواطرہم و ذلک عندہ جلی لا خفاء فیہ۔ جن کا ہم کام کر رہے ہیں، کوئی ہمیں دکھائے، ٹی ویوں پر نہ دکھائے، نیٹ بند کرے، ٹی وی بند کر دے، ہماری خبریں بند کر دے۔ اذ لا فرق بین موتہ و حیاتہ فی مشاہدتہ لامتہ۔ امام ابن حجر عسقلانی فرماتے ہیں، اس بات میں کوئی فرق نہیں کہ حضور ظاہری دنیا میں جلوہ گر ہوں یا ظاہری دنیا سے تشریف لے جائیں، حضور اپنی امت کو دیکھ رہے ہیں۔ و معرفتہ باحوالہم، حضور کو اپنی امت کے احوال کا بھی پتہ ہے کہ آپ کس تکلیف میں یہاں آئے۔ ہو سکتا ہے کسی نے موٹر سائیکل کا پٹرول کا پیسے بھی ادھارے لے کر آیا ہو۔ آپ کو کیا کیا بیماری ہے، آپ اس بیماری کو پس پشت ڈال کر آئے۔ میری کمر میں کتنا درد ہے، میں محسوس نہیں ہونے دے رہا، حضور کو یہ بھی پتہ ہے۔ توجہ، توجہ، موسم بھی خراب ہے، میں دو چار باتیں، تاکہ انہوں نے لاکھوں روپے لگائے ہیں اور تاکہ دور دراز سے لوگ ہیں، مجھے پتہ ہے، میں سارے معاملات جانتا ہوں۔ بہت سارے لوگ کے پاس مال ہے، وہ لیڈروں کے لیے ہے، اپنی اولادوں کے لیے ہے، اپنے بچے کے ولیمے پر لوگ کروڑ روپے بھی لگاتے ہیں۔ ہمیں پتہ ہے کہ دین، ایک تو وہ دین پر دیتے بھی نہیں ہیں، دوسرا ہمارے بارے میں بھی کہتے ہیں کہ یہ غلط کام کر رہے ہیں۔ تو آنکھیں بند ہونے کی دیر ہے، پتہ چل جائے گا کہ جو تو کرتا رہا ہے تجھے بھی سامنے دکھا دیا جائے گا، اور جن کے لیے ہم کر رہے ہیں وہ بھی ہمیں سامنے نظر آ جائیں گے۔ کبھی بھی ہمارے دل میں نہیں گزرا، ہمیں لوگ گالیاں بھی دیتے ہیں۔ مجھے جمعے کے وقت بھی لوگ خط پکڑا جاتے ہیں اور اوپر صرف لکھا ہوتا ہے خادم حسین رضوی، میں سمجھ جاتا ہوں اس میں اس نے مجھے گالیاں دی ہیں۔ کوئی مجھے بیرنگ خط بھیجتے ہیں، کوئی مجھے فون پر گالیاں دیتے ہیں، ایسے نمبروں سے، وہ بند ہو جاتے ہیں۔ لیکن میں اللہ کا شکر ادا کرتا ہوں کہ کسے را خونے نہ کردہ ایم و کسے را نہ کشتہ ایم، جرمم ہمیں کہ روئے تو عاشق روئے تو گشتہ ایم۔ نہ میں نے کسی کا خون بہایا، نہ میں نے کسی کو زخمی کیا۔ حضور، مجھے گالیاں اس لیے مل رہی ہیں کہ میں آپ کے عشق و محبت اور ختم نبوت کی بات کرتا ہوں، اور میں اس پر خوش ہوں۔ اور میں اس پر وہ خط جو ہے وہ جمع کر کے علیحدہ رکھے ہوئے ہیں، تاکہ میرا اگر کوئی بندہ مجھے محبت کرنے والا پڑھ لے نا تو وہ کہے میں نے اس بندے کو ابھی قتل کر دینا ہے جس نے آپ کو خط لکھا ہے، لیکن میں نے کبھی کسی کو بتایا ہی نہیں۔ کیا جرم ہے ہمارا؟ ایک ویل چیئر پر بیٹھے ہوئے بندے کا کیا جرم ہو سکتا ہے؟ پہلے تم نے کہا 21 کروڑ لیا، پتہ نہیں داتا صاحب سے ہم اٹھ جائیں گے تو پتہ نہیں کتنے کروڑ کہیں گے۔ ہاں جی، جو 21 کروڑ لے کر آئے، پھر داتا صاحب پہ جا کر کیوں بیٹھے پھر؟ پیسے جو لے کر آتے ہیں نا، وہ تو دوبارہ چوں بھی نہیں کرتے۔ ان کو پتہ ہوتا ہے کہ ہمیں کل آئینہ دکھا دیا جائے گا۔ ہم نے تو کہا تھا کوئی لاؤ، اور قیامت والے دن تک تمہیں مہلت ہے کہ ہم نے ختم نبوت اور ناموس رسالت پر غداری کی ہے تو کوئی لاؤ بات۔ باتوں سے تو بات نہیں نا بنتی، باتیں کرنے سے تو باتیں نہیں بنتی۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ توجہ۔ میں نے اور آپ نے جن کا کلمہ پڑھا ہے نا، حضور نے دو پتھر باندھے ہوئے تھے اپنے مبارک پیٹ پر، صحابہ نے ایک ایک باندھا ہوا تھا۔ گل ایہہ توجہ نال سننی، میں جس اسلام دیاں گلاں کرنا، اوہ اتنا غیرت والا مذہب ہے۔ عمرو بن عبد ود، جس کو مولا کائنات نے قتل کیا، یہ گھوڑا خندق سے کراس کر کے ادھر آ گیا اور مولا کائنات کی پگڑی خود رسول اللہ نے ان کے سر پر باندھی۔ اور جب مولا کائنات سامنے گئے نا، تو کہنے لگا کہ میں آپ کے ابا جی کا دوست ہوں، میں آپ کو قتل نہیں کرنا چاہتا۔ تو مولا کائنات فرمایا کہ میں تینوں قتل کرنا چاہندا، توں میرے نبی دا دشمن ایں۔ یہ ہے محبت کا معیار۔ اگلا آدمی کہہ رہا ہے، میں تیرے باپ کی وجہ سے تجھے قتل نہیں کرنا چاہتا۔ مولا کائنات فرمان لگے، میں تینوں مارنا چاہندا، توں میرے نبی دا دشمن ایں۔ مولا کائنات جدوں اوہنوں قتل کر دتا نا، گل بڑی توجہ والی، جیہڑے گلیاں اتے تے روڈاں اتے تے بجلیاں دے کھمیاں اتے ختم نبوت دے غدار بن گئے، اور جن کو مسئلہ ختم نبوت ابھی بھی سمجھ نہیں آ رہا، راجہ ظفر الحق کی رپورٹ بھی ہمارے ہاتھ میں آ گئی۔ کیوں جی؟ ہاں، راجہ ظفر الحق دی رپورٹ وی اسی لے لئی۔ ایہہ کہندے سن، ایہہ مولوی جھلیو جیہڑے پیسے لینے، اوہ تے ساری زندگی اکھ نہیں کسے دے سامنے چک سکدے۔ جی ہاں۔ گلاں کرنیاں تاں بڑیاں آسان، جیہڑا مرضی سانوں گالاں کڈھدا رہوے۔ لیکن انج دسو تے سہی نا، 70 سالہ تاریخ وچ کدی ملک انج ہوئے؟ توجہ، میں گل مکانی وی ہے۔ ایہہ کیہڑا پنڈ دا کی ناں ہے جی؟ خداوال والے ہو تسی سارے۔ ہاں، مینوں اصل ایہہ ناواں نہیں آندے، میں غلط بول جانا فیر تہاڈے۔ ہاں جی، بھاگوال۔ اچھا، چلو، اللہ والے سارے تسی تے رسول اللہ والے۔ ایتھے اتنا مجمع دا آنا انج نہیں ہوندا۔ جیہڑا بندہ اندروں غدار ہووے نا، تے اللہ تعالیٰ اس بندے دے لوکاں دے دلاں وچ نفرت پیدا کرنا۔ ہاں جی، ایہہ نہیں ہوندا کہ ایتھے بھاگوال جناب تسی بیٹھے ہو تے ادھی رات دے 12 وج گئے تے فیر وی تہاڈے چہریاں وچ چمک رہیا تے تسی انج انج ہتھ چک کے نعرے لا رہے ہو، تے ایہہ گل وچ ہور ایہہ وے۔ تے باقی جیہڑا رسول اللہ واسطے کم کردا ہے نا، حضور واسطے، حضرت سعد بن معاذ دے بھائی عمیر بن معاذ میدان احد وچ شہید ہو گئے۔ تے آپ نے حضور دا گھوڑا پکڑیا، مدینہ منورہ توں احد دے میدان وچ وی لیائے تے فیر گھوڑا پکڑ کے فیر مدینہ منورہ چل پئے۔ اپنے بھرا واسطے نہیں رکے اوتھے۔ رستے چ گئے نا تے اک عورت آ رہی۔ تے سعد بن معاذ عرض کیتی، حضور، ایہہ میری امی جان آ رہی ہن۔ حضور نے فرمایا، گھوڑا روکو، میں انہاں نال تعزیت کراں، تہاڈا بھائی جے شہید ہو گیا۔ جدوں گھوڑا روکیا نا حضرت سعد نے، تے حضرت سعد دی امی قریب آئیاں، تے حضور نے سنا، مسلمان، یہ ہے مسئلہ۔ میں نے تو آج تک کبھی بھی اپنے کسی نقصان کی بات نہیں کی ہے، ہمارا یہ نقصان۔ حضرت، آپ نے کبھی کی ہے؟ آپ ادھر بھی 21 دن ٹرالے پر رہے، لاہور میں بھی ادھر ہی رہے، دائیں بائیں یہ بھی نہیں ہوئے تو میں بھی نہیں ہوا۔ قاضی صاحب نوں تسی ووٹ ضرور دینا ہے۔ ہاں، بالکل۔ ادھر پیر بیٹھے، ایہہ وی نہیں ہوئے دائیں بائیں۔ میں اوتھے خیمے چ ہی رہیا، میں گھر وی نہیں گیا، لاہور تے میرا گھر وی سی۔ تے میں گھر وچ 12 دن وچ فون تے وی نہیں گل کیتی، بھائی مرے ہو کہ زندے ہو کہ مر گئے ہو۔ دل بہ محبوب حجازی بستہ ہے، دل اکو جگہ دین دی جا ہے، اوہ میرے آقا و مولا دی ذات ہے۔ جیہڑا اوتھے دھرنے چ بہہ کے، "خیریت تو ہے نا؟ یہ کیا بات ہوئی؟" اے بیٹھا توں حضور واسطے تے تینوں بڈھی یاد آئی کھڑی۔ ہنسنے والی باتیں نہیں بچے اوئے، رون والیاں باتاں، تینوں پتر یاد آئے بیٹھے۔ ایہہ دو نمبری اوتھے کوئی نہیں چلدی۔ اے سعد بن معاذ دی ماں نے گل کے کیتی، جدوں حضور تعزیت کرن لگے نا، تے سعد بن معاذ دی امی جان عرض کیتی، "حضور، میں پتر واسطے نہیں آئی، نہ نہ، پتر میرا شہید ہو گیا، میں اوہدے واسطے نہیں آئی میدان احد دی طرف، مینوں تے پتہ چلیا تہاڈے تے حملہ ہو گیا، بس میں یہ بیٹے کے لیے نہیں آئی۔" یہ ہیں مسلمانوں کی مائیں۔ پتر میدان احد وچ لما پیا ہووے شہید ہو کے، تے ماں کہوے، "میں پتر واسطے نہیں آئی، میں تے رسول اللہ واسطے آئی ہاں۔" میں اس اسلام دیاں گلاں کرنا۔ سینے وچ دو دل رب نے نہیں رکھے کہ اک جی فلانے دی محبت ہووے تے اک فلانے دی محبت ہووے۔ جس نال محبت وی ہووے تے اسلام دی وجہ توں ہووے۔ اسی ممتاز قادری کی لگدا ہے ساڈا؟ ہے کانسٹیبل تے اوہدے سر تے پگڑی لاہ کے میں کیوں رکھی؟ میں آکھیا اس واسطے رکھی، میں آکھیا جنیا، اس صدی وچ توں مسلماناں دا رخ متعین کر دتا ہے جناب۔ توجہ جی۔ ہاں، تے میرے گل کرن دیو، بارش آ گئی تے فیر تہاڈا وی سارا خرچہ وچ رہ جانا۔ کم تے ہو گیا، جنہاں واسطے تسی آئے ہو، اوہ وی انہاں ویکھ لیا تے میں وی آ گیا۔ گل اتنی ہے، تقریراں ہوون یا نہ ہوون، میں تے خالی نعرے لوا کے وی مکمل جلسہ کرن واسطے تیار ہاں۔ نعرے دو چار لگ جان، ربنا آتنا، تسی اپنے گھر، میں اپنے گھر۔ اوہ گلاں گئیاں، ساری رات تقریراں ہوئیاں تے سویرے اٹھ کے حضور دی عزت دی گل آئی تے بندہ جناب اقبال کہندا، اوئے، چیست یاراں بعد از آں تدبیر ما، رخ سوئے میخانہ دارد پیر ما۔ اقبال کہندا مولانا تقریر کر کے نکلے تے ویکھیا، اوہ جناب گڈی بھج کے جا رہے سن۔ اقبال کہندا، اوئے جنہاں بہنا سی دھرنے وچ، اوہ آپوں تے نس کے جا رہے، سانوں بٹھا کے جا رہے۔ اوہ کہندا میں تقریر کرن جا رہیا۔ اوہ میں آکھیا توں کیہڑی تقریر کرن جانی جیہڑی ختم نبوت توں ودھ کے تقریر ہووے؟ جی، او مینوں دس، او توں کیہڑی نعت پڑھن گیا جیہڑی ختم نبوت توں ودھ کے توں نعت خوانیاں کرن گیا؟ او مینوں وی دس، اسلام ایہو جیہا۔ صحابی رسول کعب بن مالک صرف پچھے رہ گئے سن، حضور 50 دن انہاں نال نہیں سن بولے۔ ہاں، میں تاں ایہہ اسلام پڑھیا، 50 دن حضور نہیں سن بولے انہاں نال، مدینے وچ رہندیاں حضور نہیں سن بولے۔ ہاں جی، حضور نے فرمایا، کیوں نہیں آئے؟ عرض کیتی، جی سستی ہو گئی۔ فرمایا، اٹھ جاؤ۔ تبسم تبسم المغضب، ایہہ بخاری دے الفاظ ہن۔ فرماندن حضور مسکرائے ضرور سن، لیکن حضور دا جلال اتنا سی کہ کعب بن مالک جیہڑا اسے ویلے شہید ہو جانا سی، حضور دا جلال ہی نہیں سی برداشت۔ ایہہ مت توں سمجھ کہ جناب توں حضور اتنی گل توں ناراض ہو گئے کہ پچھے تسی کیوں نہیں آئے غزوہ تبوک چوں؟ 73 جنگاں وچ حاضر ہوئے، اک جنگ وچ نہیں گئے تے حضور 50 دن نہیں بولے۔ توں کی سمجھنا، 72 عمرے کر کے توں ختم نبوت تے نہ گیا تے حضور تیرے تے راضی؟ ہاں، 73 جنگاں وچ رہے تے کعب بن مالک میدان احد وچ سب توں وڈی قربانی دتی سی۔ جدوں حضور نوں پہچان لیا نا کافراں نے حضور دے لباس توں، تے 3000 دا رخ حضور دی طرف ہو گیا، حضور تے حملہ آور ہو گئے، سارے کٹھے ہو کے حضور ول آ رہے سن۔ تے کعب بن مالک عرض کیتی، حضور، اج اگر میری خدمت قبول ہووے تے میں حاضر ہاں۔ حضور نے فرمایا، کیا چاہتے ہو؟ کہا کہ یہ جو جنگی لباس آپ نے پہنا ہے نا، یہ کافروں نے آپ کو پہچان لیا۔ میری آرزو یہ ہے کہ جنگی لباس آپ پہن لیں اور آپ والا لباس میں پہن لوں۔ کیا جی؟ اتنی وڈی قربانی دتی۔ کعب بن مالک جدوں حضور دا لباس پایا نا، تے اک طرف دوڑ پئے۔ انہاں سمجھیا رسول اللہ جا رہے۔ اوہ سارے کافر ادھر متوجہ ہو گئے۔ تے آپ نے فرمایا، میں تے جان دے سکدا حضور تے۔ 3000 بندیاں دا سامنا کیتا میدان احد وچ کعب بن مالک نے۔ چلو 3000 نہیں پہنچے ہونے تے 1500 تے کعب بن مالک تک پہنچ گئے ہونے۔ آپ نے تن تنہا انہاں دا مقابلہ کیتا، فرمایا، ادھر آ، اسی جے موجود ہاں حضور واسطے قربان ہون واسطے۔ لیکن اس دے باوجود حضور انہاں نال 50 دن نہیں بولے۔ اتنیاں قربانیاں دین توں بعد وی حضور 50 دن انہاں نال نہیں بولے۔ تے تسی تے میں خالی نعرے لا کے جان چھٹ جانی۔ یہ شہادت گہ الفت میں قدم رکھنا ہے اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ صحابی رسول کعب بن مالک نال حضور نہیں بولے، پورا مدینہ نہیں بولیا انہاں نال۔ حضرت ابو قتادہ آپ دے چچا زاد بھائی سن، فرماندن، میں اوہ باغ وچ گوڈی کر رہیا تے میں باغ دی دیوار اتوں انہاں نوں کہیا، السلام علیکم۔ انہاں کوئی جواب نہ دتا۔ میں کہیا، السلام علیکم۔ انہاں فیر، میں کہندے، میں قسم دتی، میں کہیا، اوئے ابو قتادہ، حالانکہ انہاں دی دھی جیہڑی سی، ایہہ چچا زاد ہن آپس وچ ابو قتادہ تے کعب بن مالک، انہاں دی دھی حضرت کبشہ، حضرت کعب بن مالک دے بیٹے دے نکاح وچ سی۔ اتنا گہرا رشتہ۔ تے فرماندے نیں، سب توں زیادہ پیار وی مدینے چ صحابہ وچوں مینوں ابو قتادہ نال سی۔ کہندے نیں، میں اتوں سلام دتا، انہاں سلام دا جواب نہ دتا۔ فیر میں کہیا، میں تینوں اللہ دی قسم دیندا، میں اللہ رسول نال پیار کردا۔ فیر وی چپ رہے۔ تیسری واری میں کہیا، او میں تینوں اللہ دی قسم دینا، او میں اللہ رسول نال پیار کردا، سلام دا جواب تے دے۔ فرمایا، اللہ ورسولہ اعلم، اللہ جانے یا رسول جانے توں پیار کردا یا نہیں، میں تیرا سلام دا جواب نہیں دینا، مینوں حضور نے منع کیتا۔ ایہہ کہندے نیں جی، میرے چاچے نے ایہہ گل کیتی۔ کیوں جی؟ ایہہ ساڈے پنڈ دا چودھری سی جی، اوہ ساڈی مجبوری۔ حضرت صاحب، او میں کعب بن مالک، ابو قتادہ کولوں پچھیا، تہاڈی کوئی مجبوری نہیں سی؟ تہاڈے تے رشتے وی ہوئے، آپس وچ پتراں دے ہوئے وے سن۔ فرمایا، وہ رشتوں کی کیا بات ہے، جب حضور نے منع فرمایا تو پھر کیا بات ہے؟ ایہہ کہندے نیں جی، میرا ماما ادھر سی، اور میرا چاچا اس فلانی پارٹی چ سی۔ مولانا صاحب، میں وچوں تہاڈے نال ہاں تے اتوں میں انہاں نال ہاں۔ میں آکھیا، اتوں تے وچوں تے تاں گل ہی کوئی نہیں، ایتھے ایک ہی بات ہے، انہیں جانا۔ انج نہیں ہونا۔ تسی جیہڑے آئے بیٹھے ہو، تہاڈے نال میری گل نہیں ہے۔ تسی تے جیہڑے میری تقریر سن لیندا، اوہ تے بہت وڈا شیر آدمی۔ اقبال کہندا، دلبری بہ قاہری جادوگری است۔ کیوں جی؟ اور دلبری با قاہری پیغمبری است۔ اقبال کہندا، گل ہووے تے اوہدے اندر جلال نہ ہووے، اقبال کہندا، ایہہ تے جادوگری ہے، ایہہ تاں بندے پھسان دا طریقہ ہے۔ دلبری بہ قاہری جادوگری است اور با قاہری پیغمبری است۔ اقبال کہندا، گل ہووے تے اوہدے اندر تنتنا ہووے، اگلے دا کلیجہ پاڑ کے تے باہر نکل جائے، کہندا، ایہہ اسلام دا مزاج ہے۔ او جی، اوہ حضرت صاحب تاں کسے دے خلاف گل ہی نہیں کردے۔ میں آکھیا، حضرت صاحب نہیں ہے، اوہ گل وچ ہور ہے جی۔ تیرے حضرت صاحب نوں اج تک کسے پتھر نہیں ماریا تے رسول اللہ نوں لوکاں کیوں مارے؟ فیر دس نا مینوں، مینوں دس۔ تیرے حضرت صاحب نوں کسے نے برا اج تک نہیں کہیا تے نبیاں دے بارے جو زبان لوکاں استعمال کیتی، اوہ تاں قرآن وچ موجود ہے۔ میں تاں ترجمے وی کدے نہیں کیتے جو کجھ لوکاں نبیاں نوں لفظ کہے۔ خود رسول اللہ دے بارے جیہڑے لفظ قرآن وچ ولید بن مغیرہ کہیا، رب نے اوہ نقل کیتے، فیر رب نے اوہنوں کی جواب دتا ہے؟ تیرے حضرت صاحب کیہڑے ہن جنہاں نوں اج تک، جنہاں 20 سال ہوئے نیں امامت کردیاں تے محلے جھگڑا وی نہیں ہویا؟ توں مینوں دس، جیہڑا رسول اللہ دین لے کے آئے، اوہ تاں بھرا نوں بھرا نال ٹکرا دیندا۔ نہیں ٹکرائے بھرا آپس وچ؟ چاچے مامے نہیں ٹکرائے؟ پیو پتر نہیں ٹکرائے؟ میں جس اسلام دیاں گلاں کرنا، اوہ تے بھرا نوں بھرا نال، جے حضور دا غلام ہووے تے سبحان اللہ، جے نہ ہووے تے حضرت ابو عبیدہ بن جراح میدان بدر وچ اپنے پیو دا سر کٹ کے حضور کول لے آئے سن، انج چکیا ہویا سی۔ حضور نے فرمایا، کہ کون ہے؟ عرض کیتی، جی تاں میرے پیو دا سر ہے۔ فرمایا، کیوں کٹ کے لے آیا؟ عرض کیتی، گستاخی جی کیتی سی تے کٹ کے لے آیا میں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، انج کر کے، ہاں جی۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول۔ بیٹھ کے جی، بیٹھ کے، بیٹھ کے۔ ایتھے کہندے جی اسی کمزور ہاں، بلال توں وڈا تاں کمزور کوئی نہیں نا۔ کیوں جی؟ میں جس اسلام دیاں گلاں کرنا، مکے حبشے دا بلال ہووے تے ہووے وی غلام، تے فیر کفر دے سامنے انج کھڑا ہو جاوے تے ہر ظلم برداشت کر جائے۔ اج مسلمان جی، میں اوہ چوں ساڈے پنڈ وچ بڑا جو غنڈے راہندے نیں، میں آکھیا غنڈے دا مقابلہ کرنا تاں بلال دی سنت ہے نا۔ ہاں جی، میں نہیں پڑھیا ایہو جیہا دین۔ ہاں جی، میں پڑھیا ہوندا۔ حضرت حباب دے جسم وچ ایڈے ایڈے سوراخ سن، ایڈے ایڈے سوراخ سن۔ حضرت عمر نے اپنے دور خلافت دے جدوں انہاں نے قمیض پچھوں کنڈ وچ چائی تے ایڈے ایڈے سفید داغ ہی داغ تے سوراخ، تے آپ انج ہو گئے۔ فرمایا، حباب، ایہہ کی ہویا؟ عرض کیتی، جناب، بلال نوں تے چھڑان واسطے صدیق اکبر آ جاندے سن، سانوں جدوں اگ تے لٹایا جاندا سی تے سانوں چھڑان وی کوئی نہیں سی آندا، ساڈی چربی اگ بجھاندی ہوندی سی۔ تسی خالی لبیک دا نعرہ لان لگے، اج سیاسی نعرہ ہو گیا۔ ختم نبوت کی بات کرتے ہوئے سیاست ہو گئی۔ کس طرف آپ لوگ جا رہے ہیں؟ آپ کو کوئی سمجھ ہے کس طرف جا رہے ہیں؟ ہم نے، ہم سے مراد ایہہ سارے علماء، ایہہ سارے مشائخ، ایہہ تسی، جے ختم نبوت اتے کھڑے نہ ہوندے تے اللہ دا عذاب آ جانا سی۔ ہاں، پکی گل ہے۔ مینوں بڑے بڑے روحانی لوگ ملے، مینوں مجذوب وی ملے۔ انہاں کہیا ساڈی ڈیوٹی لگی ہوئی سی، فیض آباد سارے روحانیاں نوں آرڈر ہو گیا سی کہ چلو ایہہ سارے فیض آباد جا کے پہرا دیو۔ ہاں جی، اوتھے سارے مجذوب وی آئے بیٹھے سن۔ ہاں جی، تسی کی سمجھدے او اسی ایویں بچ گئے؟ اوہ مجذوب راتی اک جیہڑا دیگری دے ٹائم اوہ مجذوب انج کر کے چلا گیا سی بھئی ایتھے کجھ نہیں ہونا ٹرالے دے ارد گرد۔ ہاں، اوہ اپنا کڑا پا کے چلا گیا سی۔ اسی ایویں جا بیٹھے ختم نبوت واسطے، تسی کی سمجھدے ہو؟ ایویں مدد آ گئی اوتھوں؟ 40 بندیاں دے سامنے ہزاراں بندے ایویں نس پئے؟ کیہڑی شے ویکھ کے نسے؟ اوہ گل تاں وچ ہے سی نا جیہڑی ویکھ کے نسے۔ رسول اللہ، صحابہ بولے یا رسول، غازی کا نعرہ یا رسول۔ بند کرو۔ ایہہ ہن جیہڑے مذاکرات ہوئے نا، اوہ پچھدے سن وڈے وڈے انہاں دے، اوہ کہندے سن، "دسو اے مولویو، تسی فیض آباد کیتا کی؟ سانوں سمجھ نہیں آئی، تسی کی کیتا ہے؟" ساڈے بندیاں نے انہاں نوں کہیا ہونا کہ انج نہیں ہونا، پہلے لبیک داخل ہوو، فیر سمجھ آنی۔ کیوں جی؟ لو جی، اک صحابی نوں تیر لگیا نا سینے تے، تے انہاں کہیا، "فزت برب الکعبۃ۔" میں گل سمجھان لگا۔ انہاں کہیا، "اللہ دی قسم ہے۔" خون دا جدوں فوارہ اٹھیا نا، تے آپ نے فرمایا، "اللہ دی قسم ہے، میں تے بازی جت گیا۔" اس جنے تیر ماریا نا، انہیں تیر اتھے ای رکھیا، تلوار اتھے ای رکھی، حضور دی بارگاہ وچ چلے۔ انہیں کہیا، "جناب، اج تک تے میں پڑھیا، جیہڑا مرے اوہ بازی ہر جاندا۔ پہلی واری میں تہاڈے غلام کولوں سنیا، اوہ کہندا میں بازی جت گیا۔ ایہہ مرن توں بعد بندہ بازی ہرنا یا جتنا؟" تے میرے آقا نے فرمایا، "تینوں انج سمجھ نہیں آنی، میرا کلمہ پڑھ، فیر تینوں سمجھ آ جائے۔" تے جنہوں ایہہ لبیک دا مسئلہ نہیں نا سمجھ آندا، پہلے لبیک وچ داخل ہووے۔ ہاں، پکی گل۔ کیوں جی؟ ہاں، اوہ تو باہر بیٹھ کے نہیں سمجھ آندا۔ اندر آؤ گے تو کہو گے، "او ہو، ایہہ تے گل وچ ہور ہے۔" انج وی کدی ہویا؟ پورے پاکستان وچ تسی انج کر کے جناب، پہلے تے کہندے سن اوہ فلانے دی وجہ توں بند ہویا، کوئی کہندے فلانے دی وجہ توں بند ہویا، کہندے نیں اوہ ساڈے پیر وی آئے سن، ہن تاں کوئی نہیں آیا۔ میں ایس اسلام دیاں گلاں کرنا، جیہڑا ٹر پوے اسلام واسطے، اسلام اوہدی کنڈ نہیں لگن دیندا، ایہہ پکی بات۔ کوئی آوے بھاویں نہ آوے، ہاں جی، کوئی آوے تے بھاویں نہ آوے، اسلام اپنی پاور رکھدا۔ میں اسے پاور دیاں گلاں کرنا، کدی وی میں نہیں ویکھیا اوہ فلانے نوں بھجا کے لیاؤ، اوہ بڑے پیسے والا، اوہ بڑا فلانا ہے، اوہدی برادری بڑی ہے۔ میں آکھیا نہ، نہ، نہ۔ میں آکھیا اقبال کی بنیا؟ کہن لگا جے کوئی وڈا آ جائے نا تے پھر صدیق اکبر بن جاندے نیں، عمر فاروق بن جاندے نیں، عثمان غنی بن جاندے نیں، حیدر کرار بن جاندے نیں، خالد بن ولید بن جاندے نیں۔ جے وڈا کوئی نہ آوے تے پھر اسلام اوہدے پیراں وچ نہیں پیندا۔ تے میں آکھیا پھر کم کنج ہوندا؟ کہندا کم پھر انج ہوندا، بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ، این چہ بوالعجبی۔ اقبال کہندا جے وڈے کم نہ کرن نا، اسلام انہاں دے پیراں چ نہیں پیندا۔ اوہ بلال نوں حبشے توں بلا لیندا، سلمان نوں فارس توں بلا لیندا، صہیب نوں روم توں بلا لیندا، چلو اے میرے نبی دا کم کرو تسی۔ ہن پریشان ایہہ ون کہ جی ایہہ ویل چیئر تے بیٹھا، ساڈی اتنی وڈی گدی، ساڈے اتنے وڈے مرید ہن تے لوگ، اسی بیٹھے ہوندے ہاں تے ایہدی کار ول لوگ نس پیندے نیں۔ ایہہ وی کئی لوکاں نوں بڑا درد ہے بھئی ویل چیئر والے دی عزت کیوں ہوندی؟ میں آکھیا گل انج اے، جے اسلام دا کوئی کم کرے نا تے بھاویں حبشے دا غلام ہووے، اسلام اوہدا قرض کوئی نہیں رکھدا، اوہنوں کعبے دی چھت اتے چڑھا دیندا۔ ایہی تاں کمال ہے اسلام دا۔ کیوں جی، بھاویں ویل چیئر تے بیٹھے ہووے، جے ٹر پوے نا، تے پھر دنیا نوں اسلام وکھا دیندا۔ ایہہ ساڈی مذاکراتی ٹیم نوں اک بہت بڑا وزیر کہن لگا کہ ساڈی امریکیاں نال ملاقات ہوئی ادھا گھنٹہ، تے 25 منٹ اوہ تہاڈے بارے گلاں کردے رہے، لبیک والے کون ہن، کدھروں آئے؟ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 یا رسول اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ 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 لبیک، یا رسول اللہ۔ لبیک یا رسول۔ تاجدار ختم نبوت زندہ باد۔ انج کر کے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ عمران دا بندہ اک مینوں ملیا، کہن لگا، جدوں عمران دی میٹنگ ہوندی، اوہ کہندا، "ایہہ لبیک والے کون نیں اوئے؟ ایہناں نوں روکو۔" تے مینوں اج کلپ سنایا نے صفدر دا، اوہ جیہڑا ہے، اوہ کہندا، "مولوی خادم دا وظیفہ بہت تیز چل رہیا۔" اج اوہدے وی میڈیا والے اوہدے کول انٹرویو لیا، اوہنے کہیا، "مولوی خادم جیہڑا بہت تیز ایہدا وظیفہ، پڑھدے تے اسی وی پڑھیا، اوہدے وظیفے بڑے تیز آ۔" میں کہیا، "وظیفے تیز نہیں، گل وچ ہور ہے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ یہ جہاں چیز۔" اقبال گپ تھوڑی لائی اے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و۔ ایہہ اندروں سارے ہلے ہوئے نیں، تسی تھوڑا جیہا کھڑے ہو جاؤ، اسلام آ جانا۔ بس ہن تہاڈے تے منحصر ہے۔ ہاں، تسی ہن کی فیصلہ کرنا ہے، تہاڈے اتے۔ صدیاں بعد اک ماحول بن گیا اور خالص لوگاں دا ماحول بن گیا۔ ہاں جی، خالص لوگاں، تسی خالص لوگ بیٹھے ہو نا۔ میری تقریر عام بندہ نہیں سن سکدا۔ توبہ، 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 اوئے توبہ، توبہ، پرے کرو ایہنوں، اوئے پرے کرو، ایہہ گالاں کڈھدا، ایہہ بڑا فلانا، اوئے ایہنوں پرے کرو، ایہہ تے متشدد ہے، ایہہ تے انتہا پسند ہے۔ اوہ تے 2-2 میل پرے نال سن کے نسدے نیں۔ تے جیہڑے تسی سن بیٹھے ہو، ایہہ خالص نہیں؟ بازار وکانا سونا تے سونا کئی قسماں نا ہونا۔ ہاں جی۔ کیوں جی؟ ہاں۔ کیوں جی، ہے نا ایہہ گل؟ تے سونا کئی قسماں دا ہو۔ ہاں جی۔ اس واسطے تسی جیہڑا ہو نا، خالص لوگ بیٹھے ہو، تے بڑا ماحول بن گیا اسلام دے آن دا۔ ایہہ ہن تسی اس موقع نوں ضائع کرنا ہے یا حضور دا دین تخت اتے لیانا ہے؟ ہاں، بس فیصلہ تیرے ہاتھ میں ہے، دل یا شکم۔ اقبال کہندا ہے، ہن فیصلہ تسی کرنا ہے کہ پیٹ بھرنے یا محمد عربی نال محبت کر کے اپنے دل زندہ کرنے تسی۔ کیوں جی؟ ایہہ تہاڈے ہتھ چ فیصلہ ہے۔ اسی توں مراد ہے پوری تحریک لبیک یا رسول اللہ۔ مراد اسی توں مراد میں نہیں ہوندا، میں تے پانی 2-4 فٹ پرے پیا ہووے تے پانی نہیں پکڑ سکدا، میں تے اتنا معذور آدمی ہاں۔ ایہہ مراد ہے تسی لوگ ہو سارے۔ اسی تہاڈے واسطے اک ماحول پیدا کر دتا کہ نہیں یار، صدیاں بعد بھی کوئی دین واسطے کھڑا ہو جائے تے مردا بندہ نہیں۔ جے مردا ہوندا تے میں کدوں دا مر چکیا ہوندا۔ میں اپنے بارے تہاڈے نال گل کر رہیا، واللہ میں کدوں دا، انہاں نے جیہڑے جیہڑے حربے استعمال کیتے نیں، تے میں کدوں the heart attack ہو چکیا ہوندا۔ آخر بندہ بندہ ہے نا، آخر اک حد ہوندی ظلم و ستم دی وی۔ لیکن مینوں ہر واری اک نواں مزہ آیا انہاں دے ظلم و ستم سہن دا، اک نواں مزہ آیا کہ میں آکھیا، یار کوئی گل نہیں، توں کیہڑے کم کیتے نیں؟ توں ویل چیئر تے بیٹھیا، توں کی ہویا جے روٹی نہیں ملی تے کیہڑی بات ہے؟ تیرا گھر سارا لٹ کے لے گیا تے کیہڑی بات ہے؟ مالک تینوں ہور دے جان گے۔ کیوں جی؟ پترا میرے نوں ماریا انہاں نے، لٹا لٹا کے کٹیا، مرن دے قریب جب پہنچے تے انہاں دی جان چھوڑی۔ میں آکھیا، مر وی جاندے تے صحابہ دے بچے نہیں مرے، شہید ہوئے، تے ساڈے مر گئے تے کیہڑا ہونا؟ جیلاں وچ میں آکھیا صحابہ نہیں گئے، نبی نہیں جیلاں وچ گئے؟ جناب یوسف علیہ السلام کتنے سال جیل وچ رہے؟ 9 سال آپ جیل وچ رہے، اللہ دے نبی۔ ہاں جی، تے اسی جیلاں وچ اگر رہ رہے تے کیہڑا کم ہو جانا ہے؟ تے جیہڑے باہر ہن، اوہ نہیں مردے؟ ہاں جی، باہر وی جاندے جاندے لوگ مر جاندے نیں، جاندے جاندے ایکسیڈنٹ ہو جاندے نیں، جاندے جاندے پتہ نہیں کیہڑیاں کیہڑیاں لوگاں نوں بیماریاں لگ جاندیاں نیں۔ جے جیل وچ مر گئے تے فیر کی ہونا ہے؟ کجھ وی نہیں ہونا۔ جدوں سیدنا صدیق اکبر، میں ایہہ گل پلے بدھی ہوئی، جدوں پورا عرب انج لپیٹ وچ آ گیا نا، حضور دی تشریف آوری توں بعد ہر طرف افراتفری پھیل گئی، تے سیدنا صدیق اکبر نے خالد بن ولید نوں بلایا، فرمایا، خالد، توں حالات ویکھ رہیا؟ انہاں کہیا، جی ویکھ رہیا۔ فرمایا، انہاں نوں ہن قابو کرنا ہے، تے میں تینوں دو گلاں کرنا، انہاں دوواں تے توں عمل کیتا تے اسلام پھر اک واری پوری دنیا نوں دس دے گا اسلام کی وے۔ انہاں کہیا، جی دسو۔ آپ نے فرمایا، شہرت کولوں بھجیں، شہرت دے پچھے نہ نسیں، تے عزتاں تیرے پچھے پچھے نسن گیاں۔ اک تاں ایہہ گل، تے دوسری فرمایا، موت دے پچھے نسیں، کہویں ادھر آ، ادھر آ، تے زندگی مل جائے گی، موت نہیں آئے گی۔ ایہہ دو گلاں خالد بن ولید نوں سیدنا صدیق اکبر فرمائیاں۔ عزت پچھے نہ نسیں، عزت تیرے پچھے آئے گی۔ تے موت نوں کہویں ادھر آ، تے موت تیرے نیڑے نہیں آئے گی۔ فیر گل انجی بنی، قول خالد بن الولید حین حضرته الوفاة۔ فیر جدوں سیدنا خالد بن ولید تے موت آئی، تے آپ نے فیر اس ویلے موت نوں ویکھ کے فرمایا، لقیت کذا و کذا زحفا فما فی جسدی شبر الا وفیہ ضربۃ بسیف او رمیۃ بسہم او طعنۃ برمح۔ فرمایا، اج توں خالد نوں کمزور سمجھ کے آ گئیں، میں تاں تینوں تلاش کردیاں کردیاں پورا جسم برباد کروا چھڈیا۔ میرے جسم تے اک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہووے۔ اودوں توں ویکھ کے نہ آئی، اودوں میری طاقت ویکھ کے نہ آئی تے اج کمزور سمجھ کے آ گئیں۔ آپ نے فرمایا، میں تینوں لکھاں دے لشکراں وچ تلاش کیتا، اودوں تے نظر کوئی نہ آئی، اج توں آ گئیں۔ وہا انا اموت علی فراشی حتف انفی کما یموت البعیر۔ آپ فرمایا، ہن خالد بستر تے مر جائے گا، جویں اٹھ اپنے کلے تے بدھیا مر جاندا۔ ہائے، اودن موت آندی جدوں میں 40,000 دے لشکر وچ 10 بندے کڈھ کے لے گئے سی، اودوں موت آندی نا، اودوں کیوں نہ آئی؟ آپ جاندے جاندے وی افسوس کیتا، فرمایا، اج خالد دے سامنے آئی ایں، جدوں میں ڈھونڈدا سی اودوں کیوں نہ آئی؟ ایہہ گل اے موت دی۔ آخر تے بزدلاں واسطے خالد بن ولید دا پیغام، دھرنے چ نہیں جانا، ہاں بچیا اوتھے موت نہ آ جائے۔ کیوں جی؟ ایہہ حضرت صاحب اندر بیٹھے ہوئے نیں، ایہہ باہر نکلے تے شہید ہو جان گے۔ تے میں آکھیا، امیر حمزہ دے جگر تے کلیجے لوکاں کڈھ لئے، تیرا حضرت بڑا قیمتی۔ میں کہندا ہوندا، جے امیر حمزہ میدان احد شہید نہ ہوندے نا، تے خندق وچ وی اتنا نقصان نہیں سی ہونا۔ ہاں جی، جے جنگ یمامہ وچ وڈے وڈے جرنیل صحابہ شہید نہ ہوندے تے قیصر و کسریٰ انج فتح ہو جانا سی۔ ایتھے کہندے نیں، میں مر جاواں گا تے فیر حضرت صاحب پچھوں کم کی ہونا اے؟ اور میں آکھیا، توں چھڈ پرے، تیرے جیہے لکھاں آئے، اسلام اپنی پاور نال انج کھڑا رہنا۔ حق، حق، حق۔ تیری وجہ توں اسلام نہیں کھڑیا، نہ توں سم دتا اسلام نوں، اسلام اپنی پاور نال کھڑیا۔ کیوں جی؟ ایتھے ہر بندہ سمجھدا بھئی میں مر گیا تے پچھے کی ہونا اے؟ کجھ وی نہیں ہونا، اسلام نوں برکت ہونی۔ شکر نہ کریے توں، خون تیرا آوے تے اسلام ہور ترقی کرے۔ ایہہ کئی لوک اپنے پیراں دے بارے تے اپنے استاداں دے بارے کہندے، جی ساڈا استاد مر گیا تے فیر؟ میں کہیا، تیرے استاد جیہے لکھاں مر جان تے چنگا اے، کم از کم ٹرمپ نوں اسی پیغام دیواں گے، جلدی امریکہ فتح ہو جائے گا۔ ایتھے اندر بیٹھے نیں جی، وہ بڑا کام کر رہے ہیں۔ میں آکھیا، مینوں وی دس نا، کعب بن مالک نمازاں پڑھیاں کہ نہ پڑھیاں جدوں حضور تبوک ول گئے؟ پڑھیاں کہ نہیں؟ مسجد نبوی شریف وچ پڑھیاں نمازاں۔ سارے دین دے کم کیتے کہ نہیں کعب بن مالک نے؟ فیر حضور 50 دن کیوں نہیں بولے؟ دس مینوں، ایہدا جواب دے توں۔ دل تے ہتھ رکھ، سچ سچ دس۔ جی، جیہڑا الاہم فالاہم ہوندا، وڈا کم پہلے ہوندا۔ ختم نبوت تے حملے توں بعد دس توں کیہڑے دین دا کم کرن اندر بیٹھا ہویا، مینوں وی دس۔ ہاں جی، ہوتے کہاں خلیل و بنا، کعبہ و منیٰ، لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے، اور مولا علی نے واری تیری نیند پر نماز، اور وہ بھی عصر جو سب سے اعلیٰ خطر کی ہے، بلکہ صدیق غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے۔ ہاں، تو نے انہیں جان دی، انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے۔ ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہیں، اصل الاصول بندگی اس تاجور کی۔ توجہ جی، توجہ، بس میں گل مکان دے نیڑے آ گیا۔ اصل الاصول بندگی اس تاجور کی ہے۔ نماز صحابی، کیہڑے صحابی نماز پڑھ رہے سن، حضور نے بلایا بھئی مجمع وچوں۔ انہاں کہیا، حضور میں نماز پڑھ رہیا سی۔ تے فرمایا، تینوں پتہ نہیں اللہ رسول بلاون تے نماز چھوڑ کے آ جاندے؟ کیوں جی؟ 40 سال تک توں نماز دا درس دتیا، ایہہ کیوں نہیں دسیا کہ صحابی نماز پڑھ رہے سن تے حضور نے فرمایا، تینوں پتہ نہیں کہ نماز چھوڑ کے آنا سی؟ تے فیر حضور اوہ صحابی نوں کم بھیجن کہ جا جناب گڑ تے سودا لے آؤ مدینے دے بازار وچوں، تے صحابی جاون تے نال ریٹ چکاون، گڑ اتنیاں دا، سبزی اتنیاں دی، گاجراں اتنیاں دیاں، کدو شریف اتنیاں دا، اوہ صحابی پیسے دے کے آون۔ کعبہ ادھر اے تے صحابی ادھر جاون تے نال گلاں کر گن دکاندار نال، واپس آون، دو رکعتاں پڑھ چکے سن، فیر اگوں نماز شروع کرن، نماز نہ ٹٹے۔ ایہہ درس توں کیوں نہیں دتا اپنے مقتدیاں نوں؟ کیوں جی؟ 40 سال تک جو مولویاں دی نماز دے درس ہی نہیں مکدے، تے میں آکھاں، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، ایہہ کیوں نہیں دسیا لوکاں نوں؟ ہاں جی، دسو جی، کیہڑے صحابی سن مجمع وچوں، دسو، جنہاں نوں حضور نے فرمایا، تہانوں پتہ نہیں، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم؟ تسی ایہہ نہیں آیت پڑھی، اللہ رسول بلاون تے آ جاؤ؟ ایتھے علامہ ندیم صاحب، ایتھے گل وی وچ ہور اے، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم۔ اللہ تے رسول، پچھے دوواں دا ذکر اے، صیغہ اگے اک اے، دوواں دا ذکر ہووے تے ضمیر تثنیہ دی لوٹنی۔ عربی قانون دے مطابق ہونا چاہیے تھا، اذا دعا دعواکم، کہ وہ دونوں تمہیں بلائیں تو حاضر ہو جاؤ۔ صیغہ واحد ہے۔ تے رب نے دسیا، میرے حبیب دا بلانا میرا ہی بلانا ہے، کوئی دو گلاں نہیں ہونیاں ایتھے۔ کیوں جی؟ قانون دے مطابق تو دعوا ہونا چاہیے، لیکن ہے کی؟ ایہہ کیوں نہیں درس قرآن دتے مولویاں؟ کیوں جی؟ ایہہ تے مولانا روم لکھیا نا، اک بھینگا سی، استاد دا اک شاگرد بھینگا سی۔ بھینگے نوں تہانوں پتہ ہے دو نظر آندے نیں۔ پاکستان وچ وی بھینگا ہے، کہندا ہے لبیک پر پابندی لگ سکتی ہے۔ میں آکھیا لوا کے وکھا توں۔ کیوں جی؟ اسی جی اس پر پابندی لگ سکتی ہے۔ میں آکھیا لواؤ، لبیک تے پابندی لگ جائے گی، کوئی ہور ناں دا اسی بنا لینی، اوہدے تے لگی فیر ہور ناں دی بنا لینی، اوہدے تے لگی فیر ہور ناں دی بنا لینی۔ ایہہ تے پترو تہاڈے گاٹے لگ گیا کم۔ ایہہ تے حضور دی امت جاگ اٹھی۔ آیا آیا دین آیا، آیا آیا دین آیا۔ لبیک، توجہ، لبیک تے پابندی لگ گئی، ہور ناں دی جماعت بن جائے۔ کیوں جناب؟ ہاں جی۔ کیوں جی؟ اسی نہ، ایہہ تسی کی سمجھدے ہو اسی پچھے ہٹ جانا ہے؟ نہ، نہ، پچھے ہن نہیں ہٹنا۔ اسی ہٹ جاواں گے تے ایہہ جوان ہے جیہڑے جنہاں دے سینے پھٹ رہے نیں، ایہہ جوان، نہ، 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 ایہہ کہندے نیں ہن تاں جناب سمندر چ وی گھوڑے پا دینے نیں اسی۔ توجہ جی۔ ٹھہر جا، میں گل تاں کرن دے۔ ایہہ ہن کسے دے وس چ نہیں کہ مولوی خادم جے پچھے ہٹ گئے تے مینوں لوک ویسے گولی مار دینے۔ اوہناں کہیا، سانوں اگ لا کے مولوی کدھر جاندا؟ ہن مولوی خادم چوں کے چنانچہ کرے گا تے مولوی خادم دی گردن لوکاں پہلے لاہنی۔ اوہناں کہیا، چوں چوں دیا پترا ساری زندگی تقریراں کردا رہیا، ایہو جیہا سانوں اگ لا کے ہن پچھے ہٹدا، چل اگے لا۔ ہن مولوی خادم پچھے ہٹنا چاہوے وی تے نہیں ہٹ سکدا۔ اک ہی صورت ہے، پہلے اپنی گردن لہوائے گا۔ ایہناں منڈیاں کوئی سانوں چھڈنا ہے؟ توبہ، توبہ، توبہ۔ مامیاں نال وی لڑ پئے، چاچیاں نال وی لڑ پئے، محلے داراں نال وی لڑ پئے، وڈے بھراواں نال۔ جا لالیا، او توں لالا ضرور ہے، میں کلمہ محمد عربی دا پڑھیا۔ ہٹ۔ کیوں جی؟ جیہڑے ایس سطح تے بچے آ گئے نیں، اوہناں بچیاں، مولوی خادم چوں چنانچہ کرے گا تے سب توں پہلے تے میری گردن حاضر ہے۔ میں توبہ توبہ، میں ہر ویلے جیہڑا مینوں کہندا نا، میں جی تہاڈے واسطے دعا منگدا، میں کہیا اک دعا توں ضرور منگنی۔ کہ کی؟ میں آکھیا دعا منگیں، جس راہ تے چلیا اللہ اگے لے جائے، پچھے نہ ہٹائے۔ میں حضور دعا ضرور منگاں، پچھے دا راہ ہی کوئی نہیں نا جی۔ پچھے دا مطلب کی وے کہ اسی غلط کم کیتے جتنے کیتے۔ تے جدوں صحیح کیتے تے فیر ایہدا معنی وے کہ یا اللہ اپنے حبیب دے صدقے دین تخت اتے آ جائے۔ توجہ جی، مینوں گل کرن دیو بچے ہوئے۔ او مینوں گل کرن دے 10 منٹ، مکان لگا میں ہن گل تے۔ حضرت سعد بن معاذ والی گل وچے رہ گئی۔ آئندہ سال جدوں آیا نا، غزوہ احد توں بعد فیر کیہڑا غزوہ آیا بچیو؟ مجمع وچوں سوال ہے۔ غزوہ خندق۔ ہاں جی، حضرت سعد بن معاذ پچھلے سال نکا بھرا دتا، عمیر بن معاذ شہید ہو گئے۔ ہن سعد بن معاذ، ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماندیاں، حضور دے حجرہ مبارک دے قریب توں گزرے حضرت سعد، تلوار تے تیر تے نیزے موڈھے تے رکھے ہوئے تے شعر فرماندیاں، انہاں نوں نہیں سی پتہ میں انہاں دی گفتگو سن رہی ہاں، کیونکہ حضور دے گھر دے قریب توں گزرے۔ تے حضرت سعد پتہ ہے کیویں جا رہے سن؟ او ہن میں کھڑا ہوندا نا تے میں تہانوں چل کے دسدا بھئی حضرت سعد کیویں جا رہے سن۔ پچھلے سال بھرا دے چکے نیں تے ہن آپوں جاندیاں کی دعا منگ رہے نیں، یا اللہ بچاویں، میری ماں ایہہ صدمے نہیں برداشت کر سکے گی۔ یا اللہ پچھلے سال نکا بھرا دتا، مینوں بچاویں، بس میرے خیال میری ماں مر جائے گی جے میں وی شہید ہو گیا۔ نہ، نہ، حضرت سعد جیہڑا ترانہ پڑھیا، میں ایس اسلام دیاں گلاں کرنا۔ ام المومنین خود فرماندیاں، جدوں قریب توں گزرے تے کہہ رہے سن، لبث قلیلا یدرک الہیجا حمل، ما احسن الموت اذا حان الاجل۔ فرمایا، سعد، او ٹھہر وی جا، اتنی جلدی کیہڑی ہے؟ اک جنگ برپا ہون والی، جے اج موت آ جائے تے اس موت دی کیا ہی بات۔ علامہ ندیم، ما احسن الموت، ہاں جی، علامہ اسرار عباسی، ایہہ ما احسن کے وے؟ فعل تعجب۔ فرمایا، اج جے موت آ جائے نا، اس موت دی فیر کیا ہی بات۔ اک بھرا دے کے دوسرا کی نغمہ پڑھدا جاندا ہے؟ ہائے ہائے۔ اور لبث قلیلا، تھوڑا ٹھہر تے، اتنی جلدی کیہڑی؟ ایہہ ویکھ تے سہی، ہنے معرکہ برپا ہون والا۔ جے اج سعد دی موت آ جائے تے ما احسن الموت، اس موت دی فیر کیا ہی بات ہے۔ ہن سمجھ آئی؟ میں اس اسلام دیاں گلاں کر۔ تے فیر موت آ وی گئی۔ سعد بن معاذ نوں ابن عرقہ تیر ماریا، آپ دی ایہہ رگ اکحل کٹ گئی۔ اوہدا ناں سی ابن عرقہ، عریقہ۔ اوہنے جدوں حضرت سعد نوں انج تیر ماریا نا تے ایتھے آ کے لگیا تے اوہ کہن لگا، خذہا وانا ابن العریقہ، میں عرقہ دا پتر ہاں، ہن جھل میرا تیر۔ تے اسی جنہاں دا کم کردے ہاں، میں ایویں نہیں کہندا سانوں لگا نہیں چھڈدے۔ اوہنے جدوں حضرت سعد نوں تیر ماریا نا تے حضور نے اپنی طرفوں جواب دتا، فرمایا، عرق اللہ وجہک فی النار، فرمایا، توں میرے غلام نوں تیر مار کے فخر کرنا، اللہ تیرا منہ اگ چ جلاوے۔ اسی جنہاں دا کم کردے ہاں، اوہ خود اپنے غلاماں دی طرفوں خود جواب دیندے۔ بدبودار ہوئے کہ نہ ہوئے؟ اسی نااہل قرار دتا ہے تاحیات۔ جو تیرے در سے یار پھرتے، پھر در بدر یوں ہی خوار پھرتے ہیں۔ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ عقل جو دل کو دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ اسی تے نہیں نا جی، سانوں تے صرف ہتھکڑیاں انہاں لائیاں، ممتاز نوں پھٹے لایا تے کیہڑا جواب آ رہیا اودھروں؟ کہندے نیں چور اے، ایہہ نااہل اے۔ کہندے نیں ایہہ ساری زندگی واسطے نااہل اے۔ ایہہ اسی دے رہے ہیں جواب، ایہہ جواب اودھروں آ رہا ہے۔ سانوں سمجھ ہی کوئی نہیں سی۔ اسی انہاں نوں کہندے سی گناہگار بن کے رہو، غدار نہ بنو۔ ایہہ سمجھدے سن، نہیں، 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 ساڈے کول تے حکومتاں، ساڈے کول تے سارا کجھ ہے۔ دسو، ایہہ جدوں نااہل ہویا پہلی واری، میں لاہور رہندا، جمعے والا دن سی، جمعے توں بعد میں منڈیاں نوں کہیا، بھائی، کی خبراں، لاہور وچ کی بنیا؟ ایہہ تے کہندے نیں ساڈا تخت لاہور ہے، ایتھے جناب خود وی رہندے نیں، 5-5 کلومیٹر دے انہاں دے محل ہن، سینیٹ انہاں کول، صوبہ انہاں کول، بلوچستان انہاں کول، سار پاور انہاں کول، ملاں انہاں دیاں، لاہور کتنا بند ہویا؟ تے مینوں رپورٹ آئی، 10 بندے وی نہیں نکلے ایہدے واسطے۔ کیوں جی؟ میں آکھیا، اوئے بندے انج نہیں نکلدے۔ ہاں، پیسے واسطے بندے نہیں نکلدے، حکومتاں واسطے بندے نہیں نکلدے۔ بندے اودوں نکلدے نیں جدوں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے۔ اک فقیر بے نوا جیہڑا ویل چیئر تے بیٹھا ہووے، اوہ اعلان کرے لاہور بند کر دیو تے لاہور بند ہو جاوے۔ تے اک اپنا تخت لاہور ہووے تے 10 بندے وی نہ نکلن۔ فیر گل کے وے؟ تیری نگاہ ناز سے دونوں مراد، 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 تیری نگاہ ناز سے دونوں مراد۔ بھٹو کدوں پھانسی لگی، یاد ہے تہانوں؟ مینوں یاد ہے۔ پاکستان بند ہویا؟ تے فیض آباد دے اٹھ شہیداں دے بدلے پورا پاکستان بند ہویا کہ نہ ہویا؟ کہ نہیں؟ ایہہ جیہڑے ہے سن نا جی ضامن، اوہ ضامن ہو، جدوں اسی کہیا نا بھائی وعدہ خلافی نہ بھائی نہ، انہاں نوں اندروں وی ملامتاں شروع ہو گئی، یار بھئی تسی چنگے بندے ہو یار، ایڈا تہاڈا وڈا ادارہ ہے تے تسی ناانصافیاں کرنے ہو۔ اوہ آپس وچ بہہ کے انہاں کہیا بھئی نہ بھائی نہ، تے کل کوئی ہور ہی نعرہ بن گیا تے فیر انہاں دا کم کرو جلدی جلدی۔ ہاں جی۔ نہ بھائی نہ۔ اوئے نہ بھائی نہ پوری دنیا چ پھیل گئی۔ کئی وچارے سو سو گلاں کردے نیں بھئی ساڈی اک گل پھیلے۔ میں آکھاں گل وچ ہور اے، اس نوں سمجھو۔ ذات واسطے جیہڑا بندہ ٹرے گا، گلی گلی ذلیل ہوئے گا، ہر لمحے ذلیل ہوئے گا۔ جیہڑا اللہ رسول واسطے چلے گا، اللہ رسول اس نوں ذلیل نہیں ہون دیندے۔ ہن من جے گئے یار، ہن نہ بھئی نہ، ہن کی کراں؟ کیوں جی؟ اوہ اتنی انہاں دے کن چ راتی ستے وی، خواباں چ وی نہ بھائی نہ۔ تے انہاں سویرے اٹھ کے کہیا، یار انہاں مولویاں دی گل منو، ایہہ تاں راتی سانوں سون وی نہیں دیندے، خواباں چ وی نہ بھائی نہ۔ جی نہیں، نہیں، ہن تہاڈی حکومت آ جانی 2018 چ، تسی دعا کرو، دعا کرو تے محنت کرو۔ تہاڈی تو مراد ہے انہاں بچیاں دی آنی ہے، نوجوان جیہڑے بیٹھے۔ ہاں، تسی آنا ہے۔ ہاں، بالکل۔ تسی محنت کرو تے تہاڈی حکومت آ سکدی۔ ہاں جی، بالکل، ایہہ پکی گل ہے۔ ہر گھر وچ تبدیلی آ گئی۔ لاہور وچ سروے ہویا، جدھر جان بھئی ووٹ کس کو دیں گے، کہندے لبیک والوں۔ اوہ کہیا ایہہ کی بلاواں؟ ایہہ بلاواں نہیں، گل وچ ہور ہے۔ ہر گھر وچ تبدیلی آ گئی۔ ایہہ منڈے ساڈے نوجوان، انہاں دے تاں ہتھ ہی نوں جناب کمپیوٹر توں نہیں سن اٹھدے۔ ایہہ کہندے نیں، انہاں کہیا کمپیوٹر نوں اوتھے سٹیا، سمجھ آئی؟ انہاں کہیا چل اوئے، ہم اور طرف جاتے ہیں، تو اور طرف جا۔ ہویا کہ انج نہیں ہویا؟ دل تے ہتھ رکھ، تبدیلی آئی کہ نہیں آئی؟ میں نے اک مووی دکھائی نے، اوہ دولہا جناب لبیک دے نعرے لائی جاوے، تے اوہ کہندے نے، دل تے ہتھ رکھ، تبدیلی آئی کہ نہیں؟ دولہے وی کدی نعرے لائے سن نکل کے؟ اوہ تاں گھوڑی تے جناب اوہ پیسے سٹدے سن تے اوہ بیچارہ منہ مسوڑ کے بیٹھا رہندا سی بھئی پیسے تے جا رہے نیں، دل تاں اوہدا کردا سی چکن تے۔ نہیں، ہسن والی نہیں، حقیقت بات، پیسہ تاں پیسہ ہے نا جناب۔ لیکن اوہ منہ بنا کے بیٹھا رہندا سی گھوڑی تے، بھئی میں یا کار اتے تے میں جے اتر پیا تے لوک کہنا بڑا کمینہ ہے، 100 دے نوٹ واسطے اتر پیا۔ جیہڑا 500 دے نوٹ واسطے وی نہیں سی اپنی گھوڑی توں اتردا، کار توں، اوہ کار توں اتر کے انج انج لبیک دے نعرے کیویں لا رہیا ہے؟ تبدیلی نہیں ہے؟ اس توں وڈی کیہڑی تبدیلی ہے جناب؟ رسول اللہ لبیک، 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 یا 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 رسول اللہ لبیک، لبیک۔ او یار بیٹھ جاؤ، ایہہ بڑیاں گلاں ہو چکیاں نیں، پہلے مولویاں کولوں سن سن کے تھکے نہیں تسی؟ ہن گل وچ ہور ہے۔ آ سنو، لو، ایہہ میں ایہدی گل ساری سنا دینا۔ لو جی، افتخر الحیان، حضرت حنظلہ نہیں، سارے ہی آ جان وچ۔ افتخر الحیان الاوس والخزرج، فقالت الاوس منا غسیل الملائکۃ حنظلۃ بن الراہب، ومنا من اہتز له العرش سعد بن معاذ، ومنا من حمته الدبر عاصم بن ثابت بن ابی الافلح، ومنا من اجیزت شہادته بشہادۃ رجلین خزیمۃ بن ثابت الانصاری۔ ہن سمجھ آئی؟ ایہہ قبیلے دو وڈے سن مدینہ منورہ چ، اوس تے خزرج۔ ایہہ آپس وچ بیٹھ کے نا اک فخر کردے سن۔ ایہہ نہیں سن کہندے ساڈی کوٹھی وڈی کہ تیری وڈی، میرا چاچا جیہڑا اوہ اٹلی رہندا، تیرا چاچا ناروے رہندا۔ اتھے ایہی فخر ہوندا، تیرے کول کیہڑے ماڈل دی گڈی تے ساڈے کول کیہڑے ماڈل دی گڈی۔ انس بن مالک کہندے نیں، چونکہ حضور دے خادم سن، کہندے نیں، میں جدوں وی حضور نے مینوں بھیجیا نا، بلا کے لیاؤ فلانے نوں، ایہہ آپس وچ بیٹھ کے فخر کی کردے سن؟ فقالت الاوس، اوس والے کہندے سن، اوئے ساڈے کول اوہ جنا جنہوں فرشتیاں غسل دتا، اوہ حضرت حنظلہ۔ اوہ کہندے سن، ساڈے وچ اوہ جنا ہے جدی موت اتے اللہ دا عرش وی ہلیا، اوہ سعد بن معاذ جنہاں دی میں گل کر رہیا۔ انہاں کہیا، ساڈے وچ اوہ جنا ہے جدی حفاظت شہد دی مکھیاں کیتی، عاصم ابن ثابت ابن ابی الافلح۔ حضرت عاصم ماریا سی نا سلافہ نامی عورت مشرکہ دے دو پتراں نوں، انہیں منت منی سی کہ جیہڑا عاصم دی گردن کٹ کے لیائے گا نا، میں اوہنوں اتنے اٹھ دیواں گی، اتنا سونا دیواں گی، میں اوہدی کھوپڑی وچ شراب پینی۔ حضرت عاصم جدوں شہید ہون لگے نا، انہاں کہیا، یا اللہ، میں تیرے دین واسطے ایڈا وڈا کم کیتا، زنانی نے منت منی میری کھوپڑی شراب پین دی، یا اللہ، میری کھوپڑی غیراں دے حوالے نہ ہون دیویں۔ تے جدوں کافر آپ دی گردن کٹن آئے نا، تے اللہ نے شہد دی مکھیاں بھیج دتیاں۔ اوہ مکھیاں انہاں نوں بھجاندیاں بھجاندیاں کتھے لے گئیاں۔ اوہ فیر نیڑے آون، فیر مکھیاں شہد دیاں۔ انہاں کہیا، ساڈے وچ عاصم وی ہے جدی حفاظت شہد دی مکھیاں کیتی۔ کیوں جی؟ انہاں کہیا، چلو ہن دنے تے مکھیاں ہن، راتی گردن کٹ کے لے جاواں گے۔ جدوں راتی رات پئی نا، اللہ نے بارش برسا دتی۔ اتنی ڈاڈھی بارش آئی کہ آپ دا پورا جسم بہا کے بارش لے گئی۔ آپ دا ناں ہی بن گیا بلیع الارض، کہ عاصم اوہ صحابی ہے جدا زمین نے جسم گم کر دتا۔ ایہہ اسلام دا کمال اے، جے کوئی منت وی منے تاں اسلام اوہنوں منت نہیں پوری کرن۔ مکھیاں اللہ نے شہد دی، راتی بارش آ گئی۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے۔ لو جی، کتنے صحابہ ہو گئے؟ ترے۔ ومنا من أجيزت شهادته بشهادة رجلين۔ انہاں کہیا، ساڈے وچ اوہ جنا اے جیہدی اک دی گواہی دو دے برابر اے۔ انہاں کہیا، اوہ کیہڑا اے؟ انہاں کہیا، خزیمہ انصاری۔ ایہہ تے کردے سن فخر اوس آلے۔ فقالت الخزرجيون، خزرجی اگوں انہاں نوں اٹھ کے کہندے، منا أربعة جمعوا القرآن على عهد رسول الله ولم يجمعه غيرهم۔ انہاں کہیا، ساڈے وچ چار جنے اوہ ون جنہاں حضور دے زمانے چ قرآن جمع کیتا، تہاڈے چ کوئی جنا ایہو جیہا ہے؟ انہاں کہیا، کیہڑا اے؟ انہاں کہیا، زید بن ثابت ومعاذ بن جبل وأبي بن كعب وأبو زيد۔ انہاں کہیا، ساڈے زید بن ثابت وی اے، ابی بن کعب وی اے، معاذ بن جبل وی اے تے ابو زید وی اے۔ ایہہ فخر بیٹھ کے کردے سن۔ قیامت تک ساڈیاں نسلاں کی فخر کرن گیاں کہ ممتاز قادری دے نال کھڑے وی رہے تے 60 لکھ بندہ وی جنازے چ آیا، فیر ختم نبوت تے حملہ ہویا تے فیض آباد وی گئے، اٹھ لاشاں وی دتیاں، 12,000 شیل وی کھادے، فیر داتا صاحب بیٹھ کے ختم نبوت دا علم مزید بلند۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ زور لا کے، زور لا کے۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ ہن سمجھ آ گئی فخر آلی کیہڑی چیز اے، کہ فخر کیہڑی گل تے کرنا اے اسی؟ فخر ایہہ کرنا اے، یا اللہ تیرا شکر اے، تیرے حبیب دی ختم نبوت تے اسی پہرا دتا اے۔ یا اللہ تیرا شکر اے، جنہیں غداری کیتی سی اس وزیر دی اسی ٹنڈ کر کے آئے آں۔ یا اللہ تیرا شکر اے، جنہیں جنہیں وی غداری کیتی، اوہ ساری رپورٹ ساڈے ہتھ چ آ گئی۔ ایہہ شکر کراں گے۔ یا اللہ تیرا شکر اے، تیرے گھر دے اتوں سپیکر اترے تے اسی نوٹیفکیشن لے کے آئے آں، چاروں سپیکر۔ میں اجے تک لوکاں ڈرپوکا نہیں لایا ہویا۔ او ایڈے یرکو ہو تسی مسیتاں دے کمیٹی والے ہو، ساڈے کول نوٹیفکیشن وی اے، فیر مسیتی سپیکر نہیں لاندے۔ جدوں شروع چ نا لان لگے نا شروع چ، تے میں اک پولیس افسر نال لڑ پیا۔ اور میں آکھیا، تسی کی کردے ہو؟ تہانوں سمجھ کوئی نہیں؟ اور پولیس افسر مینوں کہن لگا، حضرت صاحب، او ساڈی وی کوئی غلطی ہوسی، لیکن اپنے بزدل مولویاں نوں پہلے سمجھاؤ۔ اور میں آکھیا، کی ہویا؟ کہن لگے، آپوں فون سانوں کردے جی، سپیکر اترے پئے، لے جاؤ۔ او میرے نال لڑ پیا، کہن لگا، بزدل، تسی اگوں ساڈے کھڑے ہوندے، کوئی ساڈے نال کوئی مقابلہ کردے، کوئی سانوں جناب دو چنڈاں لاندے، کوئی دو چنڈاں کھاندے، تے اسی افسراں نوں جا کے کہندے، جناب، او سپیکر نہیں اترن دیندے۔ او تے پورا محلہ اکٹھا ہو گیا۔ کہن لگا، تسی ساڈے تے مڑ مڑ گلاں کردے ہو، اپنے مولویاں نوں کوئی دلیری پیدا کرو انہاں وچ۔ او بزدلو، ہن تے لاؤ۔ او ہن تہاڈے تے کوئی پرچہ ہویا تے اسی تہاڈا پرچہ وی ہٹوا دیساں۔ سپیکر لاؤ بزدلو، چار چار سپیکر لاؤ، تہاڈی مہربانی۔ اور اسی اتنے قربانیاں دینے توں بعد وی تسی سپیکر نہیں لاندے۔ او خدا دا خوف کرو۔ ہن وی میں آیا تے مسیتاں اتے انج اک سپیکر ٹنگیا تے او فریاد کہیں جی، مسجدیں مرثیہ خواں ہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ مسجداں وی رو رہیاں ہن۔ مولانا صاحب، تسی کنہاں واسطے نوٹیفکیشن جاری کیتا کروایا؟ ایہہ بزدل دا شکر کرو، نماز پڑھا دین۔ جے کوئی اعلان ہو گیا جیہڑا مولوی نماز پڑھائے گا 5 سالہ سزا وے، تے نہ مسیتی وی نہیں وڑنا۔ ہاں جی، میں تہاڈے نال سچی گل کر رہیا۔ اج اعلان ہو جائے نا، جنہیں سویر دی نماز پڑھائی، مولوی دی 5 سال سزا وے، تے انہاں جناب، او گجراتوں وی اپنے بسترے بنھ کے کوئی اٹک نس جائے گا، کوئی پشاور نس جائے گا۔ انہاں کہیا جی رہ اسی ایسے امام تک۔ اجے تے انہاں تے امتحان ہی کوئی نہیں۔ ہاں جی، خدا دے بندے، سپیکر لاؤ۔ تحریک لبیک یا رسول اللہ دیاں قربانیاں دا وی ذکر کرو جمعیاں تے کہ واحد جماعت اے، پابندیاں تاں ساریاں تے لگیاں سن نا، لیکن تحریک لبیک یا رسول اللہ نوں قیامت تک اعزاز ہے۔ قیامت والے دن مسجداں وی جنت وچ گواہی دین گیاں۔ کہ یا اللہ، ساڈی عزت واسطے ایہہ لوک اٹھے سن۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ توجہ۔ لو جی، اللہ تعالیٰ آپ سب کو مزید ہمت اور طاقت عطا فرمائے اور پوری تاریخ، کام کریں جی، کام کریں سارے لوگ۔ اب بیٹھیں بھائی، ابھی تو میں بات ختم کرنے لگا ہوں۔ شیرو بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ توجہ، بات یہ ہے کہ کام کریں، کام کی شکایت نہیں ہونی چاہیے، کام کریں۔ جو بھی حضرات تاریخ کا عہدہ لیتے ہیں وہ کام کریں، اور جتنا کام ہوا ہے یہ ابھی کچھ بھی نہیں ہوا، ابھی کام بہت سارا ہونے والا ہے۔ تو میری سب سے یہی گزارش ہے، التماس ہے اور آرزو اور تمنا ہے کہ اگر آپ چاہتے ہیں کہ حضور کا دین تخت پر آئے، پھر دن رات کام کریں۔ اللہ تعالیٰ مجھے بھی اور آپ کو بھی مزید حضور کی محبت عطا فرمائے۔ تاجدار ختم نبوت۔